لو وی سجنو تے بیلیو، بھلیکھا ٹی وی دے اتے میں اصغر علی چشتی۔ تے بھلا بجھو کھاں میں اس ٹائم کتھے کھلوتا ہاں؟ میں کھلوتا جناب بھنگیاں والی توپ دے کول۔ ایہہ توپ لگی اے استنبول چوک دے وچ۔ ایہہ مال روڈ دا اک چوک اے۔ ایتھے NCA college وی اے تے ایتھے پنجاب یونیورسٹی دا کیمپس وی اے۔ اسی ایتھے اج آئے آں لوکاں کولوں ایہہ پچھن لئی کہ ایہہ بھنگیاں والی توپ جیہڑی ایتھے لگی اے، ایہدے بارے چ لوک کی جاندے نیں، لوکاں نوں کی پتہ اے کہ ایس توپ the history کی اے، ایہہ توپ ایتھے کیوں لگی اے، ایہہ کنے لائی اے تے ایہہ توپ جیہڑی اے، ایہہ گولے کدوں چلاندی سی تے ایہہ توپ استعمال چ کدوں سی، اس توپ دے متعلق لوک کی جاندے نیں۔ اج اسی ایہہ پتہ کرن آئے آں تے آؤ کھاں ذرا پتہ کرنے آں کہ لوک اس توپ دے متعلق کی جاندے نیں۔ لو جناب، اسی تہانوں دس چکے آں کہ اسی کتھے موجود آں۔ اسی لوکاں کولوں پچھنے آں کہ اوہ کی جاندے نیں کہ ایہہ جیہڑی توپ اے، ایہدی ہسٹری کی اے۔ لو بھا جی، تسی دسو، ناں کی اپنا؟ محمد ذوالقرنین میرا نام ہے۔ ذوالقرنین صاحب، ذوالقرنین صاحب، ایہہ دسو کہ ایہہ توپ دے متعلق تسی کی جاندے او؟ ایہہ ترکی دی ہے۔ ترکی دی ہے؟ اچھا، ایہہ ترکی دی توپ ایتھے کی کر رہی ہے؟ ایتھے میرے خیال سے جدوں جنگ ہوئی سی شاید، اودوں دی نشانی اوہناں نے ایتھے رکھی ہوئی ہے عوام نوں دسن واسطے۔ کدوں جنگ ہوئی سی؟ 1965 دی۔ اچھا، 1965 دی جنگ ہوئی سی، اودوں ایتھے رکھی ہے۔ تے ایہہ ترکی دی توپ ایتھے 1965 دی جنگ چ کی کرن آ گئی؟ میں ایہی سنیا کہ ترکی دی آ گئی شاید۔ اچھا، تے ایہدا ناں کی ہے ویسے؟ نام تاں مینوں نہیں پتا۔ اچھا، ایہنوں بھنگیاں والی توپ کہندے نیں۔ تے ایہنوں بھنگیاں والی توپ کیوں کہندے نیں؟ اس چیز دے متعلق میں کدی پچھیا نہیں یا اینی جانکاری نہیں، تے اس بارے میں کچھ کہہ نہیں سکدا۔ اچھا، تسی ایتھے لنگھدے ٹپدے ایہنوں ویکھدے تے ہو؟ اکثر میں لنگھنا، بڑے سالاں توں میں ایتھے لنگھ رہیا واں، میں رہنا وی ایتھے لاہور دے وچ۔ اچھا، لاہور چ ہی رہندے ہو، ایتھوں لنگھدے وی ہو، توپ دیکھدے وی ہو، فیر وی تہانوں نہیں پتہ؟ کدی انٹرسٹ نہیں لیا، کدی پچھیا نہیں، نہ کسے دسیا، نہ پچھیا اس چیز دے متعلق۔ تے تسی ایویں بس ویکھ کے لنگھ جاندے ہو؟ ہاں جی، میں بس دیکھ کے لنگھ جاندا۔ تے تسی پچھو تے سہی، ایہہ کنے لائی اے، کیوں لائی اے، ایہدا کم کی اے ایتھے؟ انشاءاللہ موقع ملیا میں پچھاں گا۔ کیہنوں پچھو گے؟ جیہڑا اتھوں دا کوئی رہائشی بندہ، مقامی بندہ۔ تے تسی وی تے مقامی ہو نا؟ نہیں، جیہڑا پرانا بندہ، جیہڑا ایہنوں مطلب اچھی طرح جاندا ہووے۔ تسی نویں ہو؟ نہیں، میں وی پرانا واں، لیکن ایہدے بارے چ مینوں نہیں پتا۔ تے ایہدے بارے چ تسی کیہدے کول پچھو گے؟ یقین کرو، میں 20 سال توں میں اتھوں لنگھ رہیا واں، آ رہیا جا رہیا۔ لیکن نہیں پتا۔ اچھا۔ اج تک نہیں پچھیا۔ اچھا، پچھنا پوے تے کیہدے کول پچھو گے؟ شہباز شریف کول پچھو گے؟ نہیں۔ ہاں۔ جیہڑا اتھوں دا مقامی بندہ، اوہدے کول پچھاں گا۔ جیہڑا کوئی دکاندار ہے یا کوئی رہائشی ہے۔ ایتھے جیہڑے وارڈن کھلوتے نیں، اوہناں کول پچھو گے؟ ہاں، جیہڑا وارڈن ہے کوئی، اوہدے کول پچھ لاں گا۔ اچھا۔ جیہڑا اتھوں دا بندہ۔ اچھا، ایتھے کتے کوئی بورڈ بورڈ نہیں لگا جتھوں بندہ پڑھ سکے کہ ایہہ کی اے توپ؟ بورڈ کوئی نظر تے نہیں آ رہیا دوروں، لیکن عجائب گھر تے لگا۔ کوئی بیک سائیڈ تے کدھر لگے ہونے، کتے کھبے۔ صحیح۔ میں غور نہیں صحیح۔ اچھا بھا جی، ایہناں نے غور نہیں کیتا کہ ایہہ توپ کدھروں آئی اے، کیوں آئی اے، ایہدا ناں کی اے، ایہنوں کی کہندے نیں، ایہہ کی کردی اے، کدوں چلدی سی۔ ایہناں دے بقول ایہہ ترکی دی توپ اے بھا جی۔ ہن اگوں ہور بندیاں کولوں پچھدے آں کہ اوہناں دے مطابق ایہہ توپ کتھوں آئی اے، کیوں آئی اے تے ایتھے کیوں کھلوتی اے، ایہدا ناں کی اے، چلدی وی اے کہ نہیں چلدی، کہ ایویں ای بس ایتھے کھلار چھڈی اے۔ پچھدے آں۔ ہیں؟ ویسے ہی ڈیمو ہے۔ ہیں؟ ویسے ہی اوہناں نے رکھی، چلدی نہیں۔ اچھا، ایہہ چلدی نہیں ہیگی، ایہناں نوں اینا پتہ اے کہ ایہہ چلدی نہیں ہیگی، ویسے ہی رکھی اے۔ اسی ہور لوکاں کولوں پچھدے آں، اوہناں کولوں پچھدے آں کہ بھئی ایہہ، توں دس یار، توں ایتھے اخبار ویچنا بھائی، تے ایہہ دس بھئی ایہہ توپ دے متعلق توں جاننا ایں؟ نہیں، میں نہیں ویکھیا آندا۔ کیوں؟ میرا تاں لنگھنا ہی نہیں ہوندا زیادہ، میرا لنگھنا زیادہ انارکلی چ ہوندا۔ ایہہ توں پہلی واری کدوں دیکھی سی؟ پہلی واری؟ ہاں۔ میں اودوں پیدا ہی نہیں ہویا جدوں ایہہ لگی۔ اچھا، نہیں، تسی پہلی دفعہ کدوں دیکھی سی؟ پہلی دفعہ؟ ہاں۔ ایہہ 2-4 سال ہوئے نیں۔ 2-4 سال ہوئے۔ 2-4 سالاں چ تسی کسے کولوں پچھیا ہی نہیں بھئی ایہہ کیوں لگی اے ایتھے؟ اسی کسے کولوں علم نہیں لیا اس چیز دا۔ اچھا، تے اگوں لوو گے علم؟ ہاں جی۔ چلو، ایہدا پتہ کرنا اے تے مینوں وی دسنا اے کہ ایتھے کیوں کھلوتی اے۔ لو جناب، اسی لوکاں کولوں، ہور لوکاں کولوں پچھنے آں۔ ایہہ بھائی اک آیا پڑیال، ایدھر آئیں یار شیرا۔ ایہہ دس، ایہہ جیہڑی توپ ایتھے کھلوتی اے، ایہہ کیوں کھلوتی اے؟ ایہہ ساڈی ہسٹری ہے۔ کی ہسٹری اے؟ جو مسلماناں نے جنگاں لڑیاں نیں، اچھا۔ جتیاں نیں، جو پاکستان نے جیہڑا کیتا ہے فتح۔ پاکستان فتح کیتا؟ کی مطلب؟ پاکستان آزاد جیہڑا کرایا سی۔ پاکستان تے ووٹ نال آزاد ہویا اے، جمہوری طریقے نال آزاد؟ جنگاں ہوئیاں نیں جیہڑیاں۔ کیہڑیاں جنگاں مثلاً؟ قلعے بنے نیں جیہڑے، اوہ بنے نیں سارا کجھ۔ ایہہ تسی، اچھا، ایہہ بھائی ایتھے کھلوتا سی، اوہ کہہ رہیا سی ایہہ ترکی توں آئی اے۔ تے ایہہ توپ دا ناں کی اے؟ نہیں، مینوں نہیں پتا، بس ایہی پتا ہے کہ ایہی پتا کہ ساڈی ہسٹری نال ایہدا کوئی تعلق ہے، لیکن ایہہ نہیں پتا کہ کی تعلق ہے۔ ایہدا ناں وی نہیں پتا۔ ایہہ کون استعمال کردا رہیا، کوئی پتا ہے؟ مینوں کجھ وی نہیں پتا ایہدے بارے۔ اچھا۔ پتا کہ اپنی ہسٹری the حصہ ہے۔ اچھا، ایہہ دسو کہ ایہدے چ گولا شولا چلدا ہے کہ نہیں چلدا، ایویں ڈمی ہے؟ اچھا جی۔ نہیں، ایہہ اک ماڈل رکھیا کسے نے بنا کے ایویں یا اصلی توپ ہے؟ ماڈل لگدا مینوں۔ ماڈل لگدا ہے، اصلی نہیں ہیگی۔ تہانوں نہیں لگدا کہ کدے چلدی ہوئے گی کسے دور چ؟ نہیں، کیونکہ ایہدی دیکھو نا، شکل لگدی نہیں کہ اینی پرانی ہے۔ اچھا۔ ایہی ہے کہ ماڈل بنا کے رکھیا ہے۔ نہیں، ایہہ رنگ رونگ کر کے وی تے کھڑی کیتی جا سکدی نا۔ نہیں، فیر وی اینی مضبوط نہیں۔ دیکھو نا، اوہدا کوئی ہے ہی نہیں، نظر نہیں آ رہیا کہ اینی پرانی ہے۔ لو جناب، ایہناں نوں وی نہیں پتا کہ توپ کتھوں آئی ہے۔ یار، پتا کر کے تیری مہربانی مینوں وی دسنا ہے کہ توپ جیہڑی ہے، ایہدا مطلب کی ہے؟ ہور بڑے کم ہوندے نیں۔ اچھا، ہور بڑے کم ہوندے نیں۔ اچھا جناب، ایتھے اسیں دو چار لوکاں نال گل کیتی، ایہناں نوں نہیں پتا۔ اسیں ہور لوکاں نال گل کرنے آں، اوہناں کولوں پچھنے آں کہ ایہہ توپ ایتھے کیوں کھلوتی ہے تے ایہہ توپ جیہڑی ہے کنے کھلاری ہے، ایہہ سارا کجھ اسیں پچھنے آں۔ تے تسیں ساڈے نال ہو، اسیں تہاڈے نال آں تے اج اسیں اس توپ دی کھوج لا کے جانا۔ لو جناب، سانوں اجے تک نہیں جے پتا چلیا کہ توپ کدھروں آئی ہے، کون لیایا ہے تے کیوں لیایا ہے تے ایتھے کیوں پئی ہے۔ ایتھے اسیں لوکاں کولوں پچھنے، شاید اوہناں نوں پتا ہووے۔ بھائی، ایدھر آئیں ذرا۔ ناں کی اپنا؟ اکبر۔ اکبر صاحب؟ جی سر۔ اچھا اکبر صاحب، ایہہ دسو کہ ایہہ جیہڑی توپ ایتھے کھلوتی ہے، ایہدے متعلق تسیں کی جاندے ہو؟ کیہڑی سر؟ ایہہ والی آ۔ عینک لاہو نا ذرا، عینک لاہو، تہانوں نظر آئے۔ ماشاءاللہ، اکھاں تاں نہیں بنوائیاں؟ ہاں، فیر دسو کہ ایہہ توپ جیہڑی ایتھے کھلوتی ہے، کیوں کھلوتی ہے؟ ایہہ توپ ایہدے واسطے، اسلام واسطے کھلوتی، حفاظت واسطے، ملک واسطے ہی ہے۔ اسلام واسطے؟ ہاں جی، ملک واسطے۔ ایہہ اسلام دی حفاظت توپاں نال ہوندی ہے؟ ہاں سر، ہور کی، توپاں نال ہوندے، اسلام واسطے ہی ہے۔ اور میں کہنا پاکستان دا جھنڈا سب توں پہلے نمبر تے آنا چاہیدا۔ امریکہ دا وی جھنڈا تھلے، اور انڈیا دا وی، بھارتیہ دا وی۔ سب توں ون نمبر جھنڈا پاکستان دا۔ اچھا، ایہہ تہاڈی جیہڑی دیش بھگتی ہو گئی، ہن ایہہ دسو، ایہہ توپ ایتھے کیوں کھلوتی ہے؟ اوہ گورنمنٹاں نوں ہی پتا سر، اوہناں نوں، ساڈے توں زیادہ تاں معلومات اوہناں کول ہی ہے۔ ساڈے کول اوہناں نے نہیں، لیکن صحیح ہے، بہتر ہے اسیں۔ اچھا، اس توپ دے کالج وی ہے نا سر، کالج وی ہے، نالے کالج وی ہے، آندی جاندی دنیا۔ نہیں، نہیں، کالج تے ہے، سانوں نظر آ رہیا ہے۔ سانوں اس توپ دی نہیں سمجھ آ رہی بھئی ایہہ توپ ایتھے کیہنے لائی ہے، کیوں لائی ہے، ایہدا ناں کی ہے؟ سر، ایہہ مسئلے دا مینوں وی اینا علم نہیں ہیگا، ایہناں نے کیوں لائی، کیوں نہیں پتا؟ نہیں۔ کوئی اندازہ لاؤ کتھوں آئی ہے، کیہنے لیاندی ہے؟ نہیں سر، اینا علم نہیں ہے مینوں۔ کیوں؟ علم نہیں ہے سر، ایہناں نے کیہنے لائی، کیہنے نہیں لائی سر۔ اچھا، تہاڈے خیال نال ایہہ چلدی ہے رات نوں؟ نہیں، نہیں سر، چلدی نہیں ہے۔ ایہہ نہیں چلدی، ایویں کھلوتی ہے؟ ہاں جی۔ ایہہ دراصل اک ایہدے واسطے نا ڈیزائننگ بنائی، ڈیزائننگ بنائی، عوام گزردے ہی ہے، اوہ اوہناں واسطے نا ذرا دے تے ڈیزائننگ بنی ہے سر۔ پارکنگ دی ایہہ وی ہے۔ اچھا، ایہہ ایویں خوبصورتی واسطے لگی ہے، ایتھے ماڈل لگا ہے، ایہدا کوئی تعلق نہیں ہیگا پرانیاں گلاں نال، یا ایہہ کوئی اصلی توپ نہیں ہیگی تہاڈے خیال نال؟ سر، ایہہ مغل دے ٹائم تے بنے، مغل اعظم دے ٹائم تے بنے۔ اچھا، مغل اعظم دے ٹائم تے بنی ہے۔ جی سر۔ تے ایہدا ناں کی ہے؟ ایہدا ناں سر، پڑھے لکھے تے نہیں ہیگے، تہانوں میں وی انپڑھ ہی ہاں۔ نہیں، نہیں، ایہدا ناں پتا ہون واسطے پڑھے لکھے ہون دی تے لوڑ نہیں۔ توپ ہی کہندے نیں، توپ۔ توپ ہی کہندے نیں؟ جی سر۔ اوہ تے سانوں وی پتا۔ اچھا لو جی، ایہناں نوں وی نہیں پتا، اسیں ہور لوکاں نوں پچھدے۔ ایدھر آؤ ہاں ذرا بھا جی۔ السلام علیکم، کی حال ہے اپنا؟ ٹھیک ٹھاک۔ ناں کی ہے؟ میرا ناں جی اعجاز احمد ہے۔ اعجاز صاحب، تسیں ماشاءاللہ پرانے، سیانے، سمجھدار تے سگھڑ بندے لگدے ہو۔ سانوں ذرا ایہہ تے دسو، ساڈا مسئلہ حل کرو، سانوں اس توپ دا دسو، ایہہ کتھوں آئی ہے، کیہنے لیاندی ہے؟ ہاں جی، پاکستان جدوں بنیا، جی، جی۔ اوہدے بعد ایتھے رکھی گئی، اس واسطے کہ خوبصورتی واسطے۔ اچھا۔ ہاں جی۔ اچھا، ایہہ دسو، ایہدا ناں کی ہے اس توپ دا؟ رانی توپ۔ رانی توپ؟ آہو، رانی توپ وی کہہ دیو، کوئی وی نام لے لو۔ نہیں، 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 کوئی ایہہ تے توپ ہی آ نا۔ کوئی وی ناں ایویں لے لوو، توپ دا ناں ہوندا ہے، توپ دا ناں ہوندا ہے۔ ہاں جی، نالے اس واسطے رکھی گئی ہے، جدوں خدا نخواستہ ہن وی جنگ ہوئی، ایہہ وی استعمال ہوئے۔ ایہہ وی استعمال ہوئے گی؟ ہاں۔ ایہہ عالمی جنگ چ کم آن والی ہے؟ اوہ جیلاں دے ایہہ لانی اے، ایہہ اوہناں نوں پتہ اے ایہدا۔ اچھا، سانوں ایہدا ناں تے دسو۔ سانوں نہیں استعمال کرنی۔ سانوں ایہدا ناں تے دسو۔ سانوں ایہدا ناں تے دسو، ایہدا ناں کی اے؟ ایہدا نام تے ایہدا توپ ہی ہوئے گا۔ اچھا بھا جی، تسیں ایدھر آؤ ذرا، ایہناں نوں نہیں پتہ چل رہیا، سانوں وی نہیں پتہ چل رہیا، شاید تسیں ساڈا مسئلہ حل کر دیو۔ السلام علیکم، کی ناں اے اپنا؟ سعید نظامی۔ جی؟ سعید احمد نظامی۔ اچھا نظامی صاحب، ماشاءاللہ، تسیں سیانے بندے لگدے او، ساڈا اک مسئلہ حل کر دیو، سانوں دس دیو ایہہ توپ کتھوں آئی اے، کیہنے لیاندی اے، کیہنے لائی اے، ایہدا ناں کی اے، ایہہ ذرا سانوں دس دیو۔ ہن تاں یاد نہیں اے ویسے۔ پہلے یاد سی؟ کتاب تے لکھیا ہویا سارا۔ اچھا، کیہڑی کتاب تے؟ اوہ ہسٹری دی، ہسٹری اے نا۔ سانوں کتاب دا ناں دس دیو، اسیں اوتھوں پڑھ لاں گے کہ ایہہ کیہڑی توپ اے۔ توں نمبر دے دیو، میں تہانوں جا کے نا میسج سارا کر داں۔ اچھا، ایہہ تسیں کتاب پڑھی اے، تسیں دس دیو بئی ایہہ توپ دا ناں کی اے؟ ہن نہیں ذہن چ آ رہیا۔ اچھا، ایہہ ناں نہیں ذہن چ آ رہیا۔ کوئی گل نہیں، اسیں اوہ دوسرا مسئلہ پیش کر دیندے۔ ساڈے بڑے مسائل نیں، جس طرح لوکاں دے بڑے مسائل نیں، ساڈے وی بڑے مسائل نیں۔ سانوں ناں دا کوئی مسئلہ نہیں، ٹھیک اے، نہیں یاد آ رہیا۔ سانوں ایہہ دس دیو، ایہہ بنائی کیہنے، چلائی کیہنے، لائی کیہنے، ایتھے کی کر رہی اے؟ ایہہ جیہڑے سوال نیں نا، میں تہانوں میسج کر کے دے سکدا، میں غلط کیوں کہواں؟ لو جی، ایہہ میسج کرن گے تے اسیں وی تہانوں دس دیاں گے۔ اودوں تک اسیں کسے ہور نوں پچھنے آں کہ اوہ اس توپ دے متعلق کی جاندے۔ نمبر تہانوں دینے آں، بالکل دینے آں۔ سانوں ذرا پچھ لین دیو بندیاں نوں کہ ایہہ توپ جیہڑی اے، ایتھے کیوں کھلوتی اے، ایہہ کیہنے لائی اے، کیوں لائی اے تے کاہتوں لائی اے، سانوں ذرا پچھ لین دیو۔ لو بھا جی، لوکاں نوں پتہ اے کہ نہیں پتہ، ایہہ تے سانوں پتہ نہیں۔ اسیں پچھیا جنہاں نوں، اوہناں نوں تے اجے تک نہیں سی پتہ کہ ایہہ توپ ایتھے کیوں کھلوتی اے تے کیوں لگی اے۔ ایتھے ساڈے ٹریفک وارڈن دوست جیہڑے نیں، اوہ ڈیوٹی کردے نیں سارا دن، صبح توں شام تک ایتھے رہندے نیں۔ شاید ایہناں نوں پتہ ہووے، شاید ایہہ ساڈا مسئلہ حل کر دین۔ ایہہ توپ ایتھے کیوں لگی اے؟ تسیں دسو جناب، ایس توپ دا ناں کی اے؟ سر، اس توپ دے ناں دا مینوں نہیں پتہ۔ ایہہ توپ ایتھے کیہنے لائی؟ سر، ایہہ وی مینوں نہیں پتہ۔ میں تے کافی عرصے توں ڈیوٹی کر رہیا تے ڈیوٹی دے دوران پتہ نہیں چلیا۔ ڈیوٹی تے جی اپنا سارا دن چلیا جائیدا اے، توپ والے پاسے خیال ہی نہیں کدی گیا۔ اچھا، ایہناں دا خیال اج تک نہیں سوچیا کدی۔ اچھا، ایہناں دا اج تک خیال نہیں گیا توپ والے معاملے چ، لیکن تسیں ایہہ دسو کہ شاید کسے کولوں سنیا ہووے۔ نہیں سر، کسے کول اینا ٹائم ہی نہیں اینا سنن دا۔ بالکل کسے قسم دا کوئی چکر نہیں۔ آہو بھا جی، ایتھے ٹریفک دا رش بڑا ہوندا اے، ایہناں نوں وچاریاں نوں ٹریفک سدھی کرن توں ٹائم ملے تے پتہ کرن وی ایہہ توپ ایتھے کیوں لگی۔ حالانکہ توپ دے آلے دوالے ہی گھمدے رہندے نیں سارا دن، لیکن ایہناں نوں اینی فرصت نہیں ہیگی کہ کسے کولوں پچھ سکن یا ایتھے دیکھ سکن کہ ایہہ توپ دا ناں کی اے، کیونکہ ایہہ اپنے کم چ مصروف رہندے نیں اور ایہناں دی وجہ توں ساڈی لاہور دی جیہڑی ٹریفک اے، اوہ رواں دواں وی رہندی اے۔ مہربانی بھا جی، تسیں سانوں کچھ نہیں دسیا، تہاڈی بڑی مہربانی۔ جناب، اسیں ہور لوکاں کولوں پچھنے آں۔ ایہہ بھائی اک ساڈے کول کھلوتا، ساڈے ول جھاکی جا رہیا، ایہنوں پچھنے آں۔ تسیں دسو جناب، تہاڈا ناں کی اے؟ شیخ بلال احمد۔ ہاں جی؟ شیخ بلال احمد۔ او بسم اللہ، شیخ صاحب۔ شیخ صاحب، کی حال اے؟ شیخ صاحب، ایہہ دسو، ایہہ توپ ایتھے کیوں کھلوتی اے؟ یہ شروع سے ادھر لگی ہوئی ہے جب تک۔ اچھا، اسیں پنجابی چ گل کرنی اے۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ توپ ایتھے کیوں کھلوتی؟ ایہہ جدوں دا سن 65 دی جنگ ہوئی سی نا، اوہدے بعد دی اے۔ اچھا، ایہہ توپ دا پتہ تہانوں کہ توپ ہے کیہدی اے، کیہنے لائی اے، ایہہ توپ کدوں بنی اے؟ ایہہ جیہڑے جیہڑے لاہور والیاں نوں ڈراندے نیں نا، اوہناں واسطے لائی۔ اسیں وی اوہناں نوں ڈران واسطے لائی۔ کی مطلب؟ ایہہ بس ایہہ سانوں ڈراندے نیں نا جیہڑے، مثلاً؟ شیخوپورے والے، ایدھر اودھر والے جیہڑے بدمعاش نیں۔ اچھا۔ ایہہ ڈران واسطے لائی اوہناں نوں کہ لاہور شروع ہو گیا۔ اچھا، ایہہ لاہور دے بوہے تے تاں نہیں لگی ہوئی، لاہور دے وچ لگی؟ چلو وچ ہی لگ گئی اے نا، وکھان واسطے لائی اے۔ اچھا، تسیں ایہہ کہہ رہے او کہ ایہہ جیہڑے کوئی بدمعاش ٹائپ لوک ہیگے نیں، جیہڑے لاہوریاں، ہاں، جیہڑے لاہوریاں نوں ڈراندے نیں نا، اوہناں نوں ڈران واسطے لائی۔ واہ، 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 واہ۔ لو جی، ایہہ سانوں اک گل دا پتہ لگا ہن تک کہ ایہہ توپ دا لان دا مقصد ایہہ وے کہ جیہڑے لاہور دے وچ آندے نیں لوک باہروں، اسلحہ لے کے جیہڑے آندے نیں نا، اوہناں نوں وکھان واسطے لائی اے کہ ساڈے کول توپ ہیگی لاہوریاں کولوں، اسیں نہیں ڈردے کسے کولوں۔ واہ، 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 واہ۔ لو جی، ایہناں نوں اسیں زندہ دلانِ شہر لاہور دے آں۔ واہ، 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 واہ۔ اچھا، ایہہ ایتھے اسلحہ لے کے تے سارے ہی آندے نیں۔ ہاں، تے اوہناں نوں فیر اگیوں پتہ لگ جاندا کہ لاہوریاں کول توپاں ہیگیاں نیں، اس لئی اوہ فیر کھلو جاندے نیں۔ اچھا۔ تے ایہہ ساڈا دشمن نوں وی وکھان واسطے لائی اے۔ واہ، واہ، واہ۔ اوہدے تیکر وی پیغام پہنچے کہ توپ ہیگی ساڈے کول۔ اچھا جی۔ ہاں جی۔ مطلب ایہہ اسیں ایتھے نہ لائیے تے اوہناں نوں یقین نہیں آئے گا کہ ساڈے کول توپ ہیگی۔ اوہ تھوڑا جیہا یقین دلان واسطے لائی اے نا، باقی اوہناں نوں وکھا دئی دا جدوں تنگ کردے نیں۔ اچھا، لو جی بھا جی، ایہہ گل کسے حد تک سمجھ چ آندی اے کہ ایہہ توپ لان دا مقصد ایہہ وے کہ لوکاں نوں ذرا دسیا جائے کہ بھائی لہوریاں کول توپ ہیگی اے تے تسیں ذرا بندے دے پتر بن کے رہنا، لاہور آؤ تے ذرا تمیز دے دائرے چ رہنا، اپنے آپ چ رہنا، آپے توں باہر نہ ہونا۔ لیکن ایہہ لاجک تے کسے حد تک لوک تے من سکدے نیں، لیکن ایہدا کوئی حقیقت نال کوئی تعلق نہیں۔ اسیں لوکاں کولوں ایہدا ناں پچھ رہے آں، سانوں نہیں کوئی دس رہیا۔ اسیں لوکاں کولوں پچھ رہے آں کیہنے بنائی، کسے نوں نہیں پتا۔ اسیں لوکاں کولوں پچھ رہے آں ایتھے لائی کیہنے، نہیں پتا۔ ہن فیر پچھ رہے آں، آؤ خاں ذرا تسیں وی ساڈے نال، پچھدے آں کہ ایہہ توپ ایتھے کی کر رہی اے، کیوں لگی اے۔ آ جاؤ ذرا۔ لو بھا جی، سانوں اجے تک پتا نہیں چلیا کہ ایہہ توپ ایتھے کیوں کھلوتی اے۔ ایتھے ساڈے نال دوست کھلوتے نیں، ایہناں کولوں پچھنے آں۔ بھائی جان، اپنا ناں کی اے؟ ساجد۔ ساجد صاحب، ایہہ دسو، ایہہ توپ ایتھے کیوں کھلوتی اے؟ ایہہ حکومت دا اک ورثہ اے۔ اچھا۔ پرانا، ایس لئی نمائش تے رکھیا اے۔ ایہہ توپ کیہنے بنائی، ایتھے کس طرح آئی، ایہدی کوئی ہسٹری تہانوں پتا اے؟ ایہدا ناں کی اے؟ ہسٹری نہیں پتا۔ اچھا۔ ویسے ایہہ ہیگا کہ پرانا ہیگا، سارے ایسے ای رکھیا اے۔ اچھا بی بی، تہانوں پتا اے ایہہ توپ ایتھے کیوں لگی اے؟ تسیں ایتھوں لنگھدے او، ایہنوں دیکھدے او تے کدے غور نہیں کیتا کہ ایہہ توپ کیوں لگی اے؟ ایہدے ناں دا وی نہیں پتا، کدے پتا کرن دی کوشش وی نہیں کیتی؟ ہاں جی، اتنا ٹائم ای نہیں اے۔ تے تسیں؟ نہیں سر۔ لاہور چ رہندے او؟ جی، لاہور چ۔ کدوں توں؟ جدی پشتی۔ جدی پشتی۔ تے ایہہ ایتھے اینی دیر دی لگی اے، تسیں کدی کسے نوں پچھیا ای نہیں بئی ایہہ کیوں ایتھے لا دتی جے؟ ٹائم نہیں ملدا۔ چلو، بڑی مہربانی۔ لو جی، ایہناں کول ٹائم نہیں ہیگا ایس گل دا پتا کرن دا کہ ایہہ توپ ایتھے کیوں لگی اے، لیکن اسیں اج پتا کر کے جانا اے کہ ایہہ توپ ایتھے کیوں لگی اے۔ آؤ فیر۔ لو جناب، ہجے تک سانوں نہیں جے پتا چلیا کہ ایہہ توپ ایتھے کیوں کھلوتی اے، سانوں کسے نے نہیں دسیا۔ اسیں فیر کوشش کرنے آں تے ہن آخری کوشش کرنے آں کسے کولوں پچھن دی کہ توپ ایتھے کیوں کھلوتی اے۔ چاچا جی، تسیں ایہہ دسو، تسیں ایتھے کبوتراں نوں دانا شانا پا رہے او، ایہہ توپ جیہڑی اے، ایہدے متعلق سانوں دسو، ایہہ توپ کدوں بنی اے، ایہدا ناں کی اے؟ بھنگیاں والی توپ سڈدے، بھنگیاں والی۔ بھنگیاں والی توپ؟ جی، بھنگیاں والی توپ۔ لو جی، بھنگیاں والی توپ۔ لو جی، ایہدا ناں پتا چل گیا جی، بھنگیاں والی توپ۔ اچھا، ایہہ جہانگیر جیہڑا بادشاہ نیں، اوہ گزرا جی۔ ہاں ہاں۔ اودوں دی ایہہ بنی ہوئی اے۔ اچھا۔ جی جی، بڑی بہت پرانی اے پئی اے۔ اچھا۔ ہاں، کسے وقت وچ ایہنوں چلاندے سن۔ اچھا۔ تے انڈیا والے ڈر گئے سن۔ اچھا، انڈیا والے ڈر گئے سن؟ ہاں، انڈیا والے ڈر گئے سن۔ اچھا۔ بڑا ایہدا خوف سی۔ اچھا۔ جی جی، بڑی مشہور اے بھائی۔ ایہدا ناں بھنگیاں والی توپ ای اے؟ جی جی ہاں، بھنگیاں والی توپ اے ایہدا ناں۔ بھنگیاں والی توپ کیوں کہیا جاندا ایہنوں؟ ایہنوں بھنگی چلاندے سن؟ بھنگی چلاندے سن۔ کوئی بھنگ پی کے چلاندے سن؟ ہاں، بھنگی چلاندے سن، سکھ چلاندے سن۔ نہیں نہیں، اوہ جیہڑے بھنگی چلاندے سن، اوہ بھنگ پی کے چلاندے سن؟ نہیں، اوہ قوم سی بھنگیاں دی۔ اچھا، بھنگی کوئی قوم سی؟ اوہ قوم سی کوئی بھنگیاں دی۔ اچھا اچھا۔ جی جی۔ میں سمجھیا شاید ایہنوں چلان واسطے پہلے بھنگ پینی پیندی اے، فیر ایہہ چلدی۔ نہیں نہیں، اوہ اوہناں دی کوئی قوم سی۔ ہاں ہاں۔ بھنگی وجدے سن۔ اچھا اچھا۔ جس طرح اپنی کسے مختلف قوماں نیں لوکاں دی۔ جی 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 جی۔ ہاں، اوہ قوم سی اوہناں دی، اوہ بھنگی سن۔ لو جی، مینوں ایس گل دا ہن پتا لگا جے کہ کوئی بھنگی قوم وی ہیگی۔ اچھا۔ جی۔ ایہہ لکھے ہوئے، تختی تے لکھا ہوا اے سارا سب کجھ۔ اچھا اچھا۔ تسیں پڑھ سکدے کیہڑے سن دی ایہہ بنی اے۔ اچھا۔ تے جہانگیر بادشاہ دے وقتاں دی ایہہ چلدی سی۔ اچھا۔ ایہدا بہت پریشر سی۔ اچھا۔ ہاں، ہن تاں فیر ماشاءاللہ میزائل نکل آئے نیں، بم نکل آئے نیں ایس قسم دے۔ ہاں ہاں۔ اوہ لوکی آؤندے نیں، انگریز وغیرہ، ایہہ دیکھ تصویراں لے جاندے نیں۔ اچھا۔ پتا کتھوں کتھوں دے لوک آؤندے نیں۔ اچھا۔ جی۔ ایہہ بڑی پرانی توپ اے۔ بہت پرانی توپ اے۔ ایہہ توں بڑا ڈردے ہوندے سن لوک۔ جی جی، بہت خطرناک۔ اچھا، ایہہ گولا چلاوے تے کنی کو دور تک ماردی اے گولا کوئی؟ انڈیا تک چلی جاندا سی، ایسا سی۔ اچھا۔ ہاں۔ ایڈی دور تک؟ جی جی، ایڈے دور جاندی سی۔ اوئے ہوئے ہوئے۔ لو جی، ایہہ توپ دا گولا انڈیا تک جاندا سی۔ چلا جاندا سی۔ چاچے ہوراں دے بقول، میں نہیں جے کہہ رہیا۔ حالانکہ جس دور چ توپ بنی اے، اس دور دے وچ ایڈی دور تک مار کرن والی کوئی توپ نہیں سی ہیگی۔ اس توپ دا بڑا رعب ہیگا سی۔ تے ہن اسیں تہانوں دسنے آں بئی اس توپ دی جیہڑی اے، اوہ حقیقت کی اے۔ ذرا مینوں ساہ لے لین دیو۔ لو جناب، لوکاں نوں تے نہیں جے پتا کہ ایہہ توپ ایتھے کیوں لگی اے، ایہہ کیوں کھلوتی اے، ایہدا مقصد کی اے۔ حالانکہ اس توپ دے حوالے نال ایہدی تفصیلی جیہڑی تاریخ اے، اوہدی ہسٹری اے، اوہ پوری اوتھے اک تختی لگی اے، اوہدے تے لکھی اے کہ ایہنوں زمزمہ توپ وی کہیا جاندا اے، ایہنوں بھنگیاں والی توپ وی کہیا جاندا اے۔ ایہہ شاہ نذیر نے بنائی اے تے ایہہ پانی پت دی جنگ دے وچ وی استعمال ہوئی اے، دوسریاں جنگاں چ وی استعمال ہوندی رہی اے۔ ساڈے جیہڑے سکھ راج دے دوران جیہڑے سکھ رہنما سن، سکھ لیڈر سن، اوہناں نے وی ایہنوں استعمال کیتا۔ کئیاں شہراں دے وچ ایہہ لڑائی دے وچ استعمال ہوندی رہی اے۔ تے ایس ٹائم ایہہ ایتھے ماڈل دے طور تے رکھی اے۔ ایہہ اصلی توپ اے جیہڑی کسے دور چ استعمال ہوندی رہی اے۔ لوکاں نوں اس گل دا نہیں پتہ، تختی لگی اے، پڑھن the time کسے کول نہیں۔ حالانکہ سانوں پتہ ہونا چاہیدا اے کہ اگر کوئی چیز کسے چوک دے وچ مین جگہ تے کھڑی اے تے کیوں کھڑی اے۔ ایسے طرح دے مزید پروگرام لے کے آواں گے تہاڈی خدمت دے وچ۔ اودوں تک رب راکھا۔